چنار صاحب میں انہوں بھی گزارش کرسا کہ تشریف لے آن اور اس موضوع تے اظہار خیال کرن استقبال کرسو جناب پروفیسر سید علی چنار صاحب. السلام علیکم. سب سے پہلے تو معذرت میں تصحیح کر چھوڑا کہ میں پروفیسر نہیں، اس بعد میں سید نہیں، معذرت تو مکس کر چھوڑا. میرے والد صاحب پروفیسر ہیں جی، میں پروفیسر ہوں، میں ایک ادنا جی RS کے ملازم ہاں. بہت مہربانی تو موقع دیتا میں بولن کا. خودی بام میرے استاد محترم جناب پروفیسر بشارت وقار صاحب کی کتاب لکھیا تو میں ڈھیر سارا ہی، لیکن مینوں بار بار حکم ملیا کہ گھٹا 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 تے جو کچھ ہے ہوں تھوڑے سامنے پیش کرے نا جی. سپاس گزار ہاں چج ادبی پروار دا انہاں میں نکمے تے کچجے نوں پردانا تے ادب دانا وچ سخن وری دا موقع فراہم کیتا. مڑ شکر گزار ہاں استاد محترم بشارت حسین وقار صاحب ہوراں دا کہ جنہاں میں قراہ نوں راہ لایا، لکھن دا ول سکھایا. سر بشارت وقار صاحب، پروفیسر مختار بلوچ صاحب تے چنہا پبلشر مبارکہ دیاں ڈاراں دے مستحق ہیں. خودی بانگ دے خالق، خودی بانگ دی خلقت تو بعد خالق کائنات دی اشرف المخلوقات مخلوق مشرف ہو گئے ہیں. انہاں دی یہ تخلیق جیڑی سچی تے سچی ہے، اوڈی ہی انہاں دی شخصیت بھی سچی تے سچی ہے. بشارت حسین وقار ہوری ادب دھرتی دے تابندہ ستارے ہیں. اردو تے پنجابی پڑھن تے بولن والے انہاں دے قلم دی رانائی، زیبائی تے حسن آرائی تو واقف تے مرغوب ہیں. انہاں دا قلم شعر گری تے نثر دونوں اپنا ثانی نہیں رکھتا. بشارت حسین وقار ہونا قرآن دی نس نس دے نور نو اپنی نس نس سے گھولیا ہے، اپنی زبان تے تسبیح وانگ رولیا ہے. انہاں سی حرفی رب سائیں دی حمد ثنا تعریف توصیف تے مدح فرمائی ہے. خالق کائنات دی تخلیق کائنات، وجہ تخلیق کائنات، اسباب تخلیق کائنات، حیاتیات، نباتات، فلکیات تے اشرف المخلوقات دا ذکر کر کے سونے رب دی تعریف وقت وقت ڈنگ نال پیش کی ہے. یہ تشبیہات، استعارات تے تمثیلات نو اپنے قلم دی نوک دے زیر کر کے کرتاس سے انج سجا دیندے ہیں کہ وہ تشبیہ شبیہ بن کھلوندی ہے، ستارہ بن کھلوندا ہے تے تمثیل بے مثل و بے مثال ہو جاتی ہے. رب نال انہاں دا رشتہ بڑا گوڑا تے پکا پیڑا ہے. یہ حمد ربی نو سینے دی ٹھنڈک لکھتے ہیں. مختلف آیات قرآنی نو انہوں نے اپنی سی حرفی استعمال کیتا ہے، جویں اللہ خالق کل شے ملاحظہ ہوئے انہوں دا ایک دوسرا ہر تخلیق آیت رب دی، ہر منظر ایک پارا ہو. دوجے مصرے فرمائیں جی دال دلیل ہے روشن رب دی، ہر تخلیق نرالی ہو. مڑ ایک اور آیت کا استعمال کیتا انہوں نے جی. عربی تو میں تھوڑا اوائڈ پہ کرنا جی بابو تو کوئی نہ تے اے خالی نہیں کوئی جھولی رب دی رحمت ہر تے ہو. آت بشارت حمد خدا دی سینے وچ ٹھنڈ پاوے ہو. مڑے کیا تے لکھ دیں جی خواف قرار دلہ نو ملدا ذکر خدا دا کریے ہو. بشارت وقار ہو رہا دی سی حرفی اللہ سائیں دی حمد و ثنا دے نال نال تبلیغ دا عنصر بھی موجود ہے. اللہ سائیں دی عبادت کرن، شرک تو بچن، اللہ کو منگن، رب دی راہ تے ٹرن، رب دا ذکر کرن، قرآن دی ترتیل تلاوت کرن، اللہ دی رسی نو مضبوطی نال نپن تے آپس ہک بک ہو کے رون دی تلقین بھی کیتی ہے. کاف کتاب خدا دی چوم کے دن راتی پڑھیے ہو، اے رسی مضبوط خدا دی اس نو ہاتھ وچ پھڑیے ہو. رب دی توحید متوالا جدوں سونے نبی دی تعریف قلم نو مدت دی معطر روشنائی نال کرتاس سے رواں کریندا ہے تا گلدستہ نات وجود آ جاندا ہے. اکھر بول پوندے ہیں، حرف حرف نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان تاریاں وانگ چمکن تے دمکن لگ پوندا ہے.
مصر شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وچ تاریاں دی ڈار بن کھلوندے ہیں. ابیات ذکر مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کہکشاں دا روپ دار لیندے ہیں تے ہو دی بانگ انہاں کہکشاواں دا منڈپ سقف آسمان تے عرش بن کھلوندی ہے. جیم جمال کمال نبی دا چشمہ جود سخادہ ہو ہر عالم دی رحمت بنیا پیکر کرم عطا دا ہو ہر ایک عیب تو پاک منزہ ہے محبوب خدا دا ہو آنکھ بشارت کملی والا شاف روز جزادہ ہو. ایک اور جاتے فرمائنے ہیں جی قاف قرآن نبی سرور دے وصفہ دا گلدستہ ہو سیرت دا ہر نقشہ موضوع ہر آیت برجستہ ہو. انہوں نے مدد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مدد مصطفیٰ محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مودت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے الفت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایڈے سونے تے سلکھنے انداز کیتا ہے کہ اس تو پیچھے کسی گل دا لکھنا بنتا ہی نہیں. آپ فرمائندے ہیں او دی صفت ثنا سناوے ہر صورت ہر پارا ہو آنکھ بشارت باج محمد دنیا کوڑ پسارا ہو. اختتام وال تھوڑا ڈیڑے لگتا پہ ہیں تھوڑی جماعت دیر ہو گئی ہیں مدد خاں انہاں قرآن دی آیات نو گھوٹ کے جرا جرا کر کے پیتا ہے موڑ اس دی تاثیر لے کے ابیات قرآن دی بات کیتی ہے. قرآن دے اسلوب نو سمجھ کے اس دے حکم نو بیان کیتا ہے. قرآن دی نص نو سمجھ کے نصیحت کیتی ہے. قرآن دی تنبیہات نو پڑھ کے متنبع کیتا ہے. فرماندے ہیں کہ زیز زرتاب نے ایڈے اکھر اندر چانن کریو حکمت والے موتی سارے چن کے دامن بریے ہو رحمت دا دریا ہے قرآن اس وچ ڈب کے تریے ہو آت بشارت رب دے بدیا رب دے کولوں ڈریے ہو. آل رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا متوالا اے عزتاں والا انہاں دا جان نثار بھی ہے تے تابعدار بھی انہاں نال عقیدت بھی رکھتا ہے تے محبت بھی انہاں نال پیار بھی کرتا ہے تے مودت بھی انہاں دی تعلیمات تے عمل بھی کرتا ہے تے انہاں دی پیروی بھی. ملاحظہ ہوئے الف اساس اسلام دی یعنی الفت آل نبی دی ہو کیتی آپ بیان خدا نے عظمت آل نبی دی ہو رب دے چنے ہوئے ہمیش خاص ہوندے ہیں انہاں دی عزت تے تکریم لازم ہوندی ہے. ایک حدیث دے مفہوم نو انہوں نے اپنی ابیات وچ ورتیا ہے. ملاحظہ ہوئے آل دے نال لڑائی یعنی رب دے نال لڑائی ہو آگ بشارت بیت دے وچ میں پاک حدیث سنائی ہوں. ایک مصرع سے سکلین کے تحفے دو میں تحفے بھارے ہو. ایک اور مصرع دے وچ فرمائیں آگ بشارت آل تے قرآن ملسن حوض کنارے ہو دی بان جتھے حمد نبی صلی اللہ علیہ وآلہ حمد ربی نعت نبی صلی اللہ علیہ وسلم شان قرآن تے اہل بیت علیہ السلام نے قصائد دا مجموعہ ہے. اتھائیں یہ نصیحت دی کتاب بھی ہے انتباہ دا مجموعہ بھی ہے تے اخلاق دی مدرس بھی ہے. او دی بانگ چرا تائیں پئی دمک سی تے عرشہ تائیں پئی دھن سی او دی بانگ دی علام حشر تائیں پئی سنی سی. اخیر تے بشارت وقار صاحب پروفیسر مختار بلوچ صاحب تے چاہ جلوی پروار دا شکر گزار بھی ہاں تے مبارکباد پیش کرتا ہوں. اللہ حافظ.